السلام علیکم جی، اس امید نال کہ تسیں سارے ٹھیک ہووو گے، اج دی ویڈیو شروع کردے ہاں۔ اج دی کہانی دا ناں ہے جناب ایکٹریس کی آنکھ۔ اس کہانی دے رائٹر وی نیں جناب سعادت حسن منٹو صاحب۔ شوٹنگ جناب اک ہوٹل وچ ہو رہی ہوندی۔ ہوٹل دے ہال وچ جناب سارے ایکٹر، میک اپ آرٹسٹ یا ہور جیہڑا وی کوئی عملہ ہوندا ہے، سارے بیٹھے ہوندے نیں۔ تے فلم دی جیہڑی ہیروئن ہوندی ہے نا، اوہدا ناں ہوندا دیوی۔ دیوی جناب یکدم ہال وچ داخل ہوندی ہے۔ آؤندیاں سار جناب اوہ سال ال پائی ہوندی ہے، باہیں اوہ سرے دھریاں ہوندیاں نیں کہ میں مر گئی، میری اکھی چ کوئی شے پے گئی۔ اوہ جناب آؤندیاں آ کے صوفے ڈگ پوندی ہے۔ ہر بندہ جناب بھج وگدا ہے، بئی دیوی دی جیہڑی ہے نا، اوہ اکھی دا کوئی حل کریے۔ کوئی جناب بھجدا ہے، اوہ جا کے رومال لے کے اوہنوں پھوکاں مار کے اوہدیاں اکھاں تے پاندا ہے۔ کوئی جناب اوہدیاں اکھاں چ پانی دے چھٹے ماردا ہے۔ کوئی جناب اوہنوں آہندا بئی اکھ مل، کوئی اوہنوں آہندا بئی اکھ باہلی نہ مل، زیادہ خراب ہو جائے دی۔ غرض کہ ہر بندہ جناب جیہڑا اوتھے موجود ہوندا ہے، اوہ ایہہ کوشش کردا ہے کہ میں کسے طریقے نال دیوی جیہڑی ہے، ایہدیاں اکھاں دا درد جیہڑا ہے اوہ دور کراں یا ایہدا جیہڑا مسئلہ ہے اوہ حل کراں، مگر اوہ مسئلہ حل نہیں ہو رہیا ہوندا۔ آخر وچ جناب اک انہاں دا کیمرہ مین ہوندا ہے، اوہ ہال وچ آؤندا ہے، اوہ آ کے ویہندا ہے بئی کی مسئلہ ہے۔ اوہ جناب اوہدی اکھ دا جائزہ لیندا ہے۔ اوہ بیسیکلی اک ریٹائر فوجی ہوندا ہے کیمرہ مین۔ اوہ اوہدی اکھ وچوں کنکر یا جو کجھ وی ہوندا ہے، اوہ کڈھ چھڈدا ہے۔ ہن جناب فیر سارے بندے پچھدے نیں بئی تیری اکھ ہن ٹھیک ہے یا نہیں ٹھیک؟ اوہ دسدی ہے کہ میری اکھ ہن جیہڑا نا ٹھیک ہے۔ اٹھدی ہے، اٹھ کے جناب اکھاں اک دو واری جھمک کے ویکھدی ہے، لیکن اوہ آہندی ہے بئی ہن ٹھیک ہے۔ ایہہ جناب آہندیاں سار سارے بندے جناب بڑے، مطلب، انہاں نوں اطمینان ہوندا ہے کہ ہن بئی دیوی دی اکھ جیہڑی ہے اوہ ٹھیک ہو گئی۔ نال ہی جناب عالی دیوی صاحبہ نکلدی ہے باہر تے ہوٹل دے لان وچ جناب ہوٹل دا مالک جیہڑا اوہ سرگی سگریٹ پی رہیا ہوندا ہے، اوہدے کول جا کے تے کھلو جاندی ہے۔ کہانی ایتھے جناب ختم ہو جاندی ہے۔ کہانی لکھنے والے بندے دا مقصد ایہہ وے۔ سائیں، بغیر پیسے بندہ کتے دا پتر ہے، ہک مردہ لاش ہے۔ تہاڈے کول اگر پیسہ نہیں نا، تہاڈے جتنے وی احساس، جذبات یا تہاڈے جو کجھ وی ہے کسے بندے واسطے، اوہدی بالکل کوئی قیمت نہیں۔ اگر تہاڈے کول پیسہ، ہال وچ موجود ہر بندہ جناب اپنے تئیں پوری کوشش کردا ہے کہ کسے نہ کسے طریقے دیوی دی اکھ دا درد دور ہووے، لیکن دیوی صاحبہ دی جوں ہی اکھ دا درد دور ہوندا ہے، دیوی صاحبہ جناب اٹھدیاں نا، اٹھ کے تے اپنا جا کے ہوٹل دے مالک کول کھلو جاندی، جس اس سارے واقعے دے دوران مطلب نوٹس وی نہیں لیا ہوندا بئی اندر ہوندا کی ہے پیا، بئی اس ہال ال اتنی کیوں پائی ہے یا اندر شور کیندا ہے۔ غرض ایہہ کہ ساڈے معاشرے وچ کسے بندے دے جذبات، اوہدے احسان پیار دی بالکل کوئی ویلیو نہیں، اگر اس بندے کول پیسے کوئی نہیں۔ تے ایہدے وچ ساڈے معاشرے دا اک جیہڑا ہے نا، اوہ منفی پہلو جیہڑا اوہ وکھایا گیا ہے اس افسانے وچ۔ تے ایہدے نال ہی جناب اج دی ویڈیو ختم کردے ہاں۔ اللہ حافظ۔